والسلام على من لا نبي بعده سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني علما رب زدني فهما رب زدني أملا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا وقال الله تبارك وتعالى في مقام آخر ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء
امامنا فی الدنیا امامنا فی الجنہ، پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ صاحبوں دی ساتھیوں، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دے اندر ماہ رمضان المبارک دا تیسرا جمعہ ساڑی قسمت دے اندر فرمایا ہے۔ میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تسا احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے اللہ ساڑی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کروں، میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے انوتا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات، گزشتہ خطبہ جمعۃ المبارک تو بعد احباب نو اطلاع دیتی گئی سی کہ انشاءاللہ العزیز آج کا خطبہ جمعہ داماد رسول سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دے شوہر حسنین دے بابا سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ ان دی عظمت شان سیرت دے مقدس عنوان تے کچھ گوشو گزار کرن دی کوشش کروں گا۔ اللہ کو دعا ہے اللہ شرح صدر فرمائے۔ حضرات، اس ماہ مقدس دی 20 تاریخ نو یعنی 20 رمضان المبارک نو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اس دنیا نو چھوڑ کے گئے۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دائے صحابی مسلمان کی میں ہویا ہے، کلمہ کنج پڑے ہے، زندگی کنج گزاری ہے، غور کرنا درہ اللہ رب العزت دی توفیق خاص نال اور احباب دی دعاواں دے نال میں اس تے سیر حاصل گفتگو کرن دی کوشش کراں گا۔ غور کرنا میرے ویر، پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سردار عبد المطلب تو بعد پاک پیغمبر دا دادا سردار عبد المطلب انہاں دی وفات تو بعد نا سردار ابی طالب انہاں دی کفالت اندر پاک پیغمبر علیہ السلام آئے۔ چاچا پاک پیغمبر علیہ السلام دی پرورش کردہ رہے، خدمت کردہ رہے۔ حضرت ابی طالب جڑے سنس حضرت علی رضی اللہ تعالیٰ دے باپ ایک لات تو تھوڑے جا لنگڑا کے بھی تو دے سن، غریبی زیادہ سی، اہل و عیال بڑا سی، مفلسی دے حالات سن۔ ایک دن حضرت عباس رضی اللہ تعالیٰ کو بیٹھے تے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان لگے، چاچا یار میرا جی کر ہے کہ میرا چاچا ابی طالب غریب ہے، اہل و عیال زیادہ ہے تے آپ اندہ پار ونڈا لئیے۔ پتی دیا کیویں؟ فرمایا چاچے دا بیٹا عقیل ہے نا جڑا، انہوں تسی اپنے گھر اندر لے آؤ تے علی نو میں اپنے گھر اندر لے آؤنا، تسی او دی کفالت کرو، علی دی میں کفالت کرنا، چلو چاچے دا کو بوجھ ہلکا ہو جائے گا۔ تو پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا مشورہ مان کے حضرت عباس نے عقیل اپنے کو لے آندے تے حضرت علی نو پاک پیغمبر اپنے گھر اندر لے آئے۔ صبح و شام لیل و نہار پاک پیغمبر علیہ السلام دی رحمت بھری آغوش دے اندر گزارنے والے حضرت علی رضی اللہ تعالیٰ۔ پاک پیغمبر علیہ السلام نو اللہ رب العزت نے پیغام دے دیتا ہے، فرمایا وَانذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، محبوب سونے انہاں اپنے انواز کرو، انہاں ڈراؤ میرے عذاب کلو، انہاں جنت وال بلاؤ، انہاں جہنم تو دور کرو۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے گھر اندر کھانا پکایا، روٹیاں پکائیاں، بوٹیاں پکائیاں۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے انج رشتہ دارانوں میرے پاک پیغمبر علیہ السلام
अलैहिस्सलाम ने सामने बिठाया, रोटियां खवाइयां मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने, बोटियां भी खवाइयां मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने। जदों सरदार खाना खा के फारग हो गए ने, मेरे पाक पैगंबर फरमाते ने सरदारो हुण पुछो ते सही सानू सदया किवें, सानू बुलाया किवें, इत्थे बुलाउण दा मकसद की है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम नू सरदार पुछदे ने दसो जी क्यों बुलाया जे। मेरे मुस्तफा फरमाते ने कूलो ला इलाहा इल्लल्लाह, कूलो ला इलाहा इल्लल्लाह। मेरा मकसद एक ही है, ला दी तलवार चला दियो, हुबल आवे छड़ दियो, लात आवे छड़ दियो, मनात सामने आवे छोड़ दियो। एक अल्लाह नू हाज तरवा मुश्किल कुशा ते मौतो हयाती दा मालिक मनो। कहन लगे सानू इस वास्ते जमा कीता सही। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी मुखालफत उतर आउंदे ने। मेरे मुस्तफा फरमांदे ने ओ मक्के वाले ओ ए ना सोचिया जे ए दुनिया ते रोटियां ते बोटियां तुहाडे सामने ने। पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाउंदे होंगे मेरा तसव्वुर मक्के वाले हो, मक्के वाले हो अज जिवें दुनिया ते मैं तुहाडे लिए खाने दा इंतजाम कीता है, जिवें मैं कहना वा उंज कर लो, जो मैं दसना वा ओनू कबूल कर लो, जिवें कहना वा उवें मन लो, जो समझाना चाहना वा उंज समझ आओ। जदों मेरे तरीके ते चलोगे कल क़यामत दा दिन होएगा, जदों कोई वारू नहीं बनेगा उथे मैं मुहम्मद तुहाडियां सिफारिशां कर छड्डांगा। पर मेरी गल ते मनो मक्के वाले, मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दी गल ना मन्नी, मेरे मुस्तफा दी मुखालफत उतर आए ने। उस्मान बाहर पीढ़ियां लैके बच्चे इन्हां दे एक एक साटी चंगी टिका के इन्हां दा माँ प्यो भी याद रखे बच्ची इन्हां दे। माँ प्यो नूं चाहिए अपने कोल बिठा के रखो बच्चे अगर लैके आउंदे हो नाल ते। एक ही तरीका बाहर खाड़ा बनाया उन्हां मस्जिद ने। पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अल्लाहु अकबर गौर करियो सोने तवज्जो करी। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने कलमा तौहीद का ऐलान कर दिता है। अल्लाहु अकबर। अल्लाह किसी ने मेरे मुस्तफा दी आवाज़ ते लब्बैक नहीं आखिया। एक कोने विचों छोटी जी आवाज़ उठी है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने नजरा मारियां वेखिया कौन है सोने जो कोई नहीं बोलिया ते मैं अली ते हाज़र हाँ। मेरे नबी फरमांदे ने अली बह जा। फिर दूसरी बारी मेरे मुस्तफा ने फिर इयो ऐलान किया। फिर कोई ना उठिया ते मेरा अली फिर बोल पैंदे ने सोने ए नहीं बोल दे ते मैं अली जो हाज़र हाँ। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा बच्चियां विचों सब तो पहले कलमा पढ़े ते मेरे अली उल मुर्तज़ा ने पढ़े रज़ी अल्लाह तआला अल्लाहु अकबर। औरतां विचों कलमा पढ़े ते सैयदा खदीजतुल कुबरा ने पढ़े और आज़ाद मर्दां विचों किसी ने कलमा पढ़े ते उन्हां दा नाम हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला उन्हां ने कलमा पढ़े। गौर करियो सोने तवज्जो करी ना। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे लैलो नहार दे अंदर पाक पैगंबर अलैहिस्सलाम दी तरबियत दे अंदर जिंदगी गुजारने वाले हजरत अली रज़ी अल्लाह तआला हुण हालात यो जे बन गए ने मक्के वाले जीना दोबर कर दिता। अल्लाह दा कुरान बोले वा इज़ यमकुरु बिकल्लज़ीना कफरू लियुस्बितुका औ यक़तुलुका औ युख़रिजुका व यमकुरूना व यमकुरुल्लाह वल्लाहु खैरुल माकिरीन।
اللہ فرماندے نے سونیا مکے والیاں سلاواں کر لیاں نے، مکے والے تہانوں قید کرنا چاہتے نے، قتل کرنا چاہتے نے، ملک بدر کرنا چاہتے نے، سونیا مکہ چھڑ دیو۔ میرے پاک پیغمبر فرماندے نے علی یار ایک گل تے سن جی سونیا دا سن، علی نو رب نے عظمتاں ایویں نہیں عطا کیتیاں، شان ایویں نہیں عطا کیتیاں، علی نے اپنا تن من دن مصطفیٰ دی خاطر قربان کر چھڑیا جے۔ اب پوچھی ویکھی نہ ذرا غور کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے علی مکے والیاں دیاں امانتاں میں محمد دے قبضے دے اندر نے، اے مینوں صادق تے امین کہندے نے، میں مکہ چھڈ جاواں کتے بعد وچوں اے نہ آکھن لے نبی بنیا پھردا سی، لے گئے ساڈیاں امانتاں وی نال ہی لے گئے۔ اللہ اکبر تے حضرت علی رضی اللہ تعالی نے بھی یہ سوال نہیں کیتا، کہہ سکتے سن سونیا پورا مکہ تہاڈا دشمن بنیا بیٹھا ہے، ہر بندہ تہاڈے خون دا پیاسا ہے، میں تہاڈے بستر تے سو جا کو مینوں وڈ ٹک جائے کون ذمہ دار ہے؟ نہیں قربان جاواں میرے پاک پیغمبر دے دیوانے نے اللہ اکبر فرمایا سونیا میرے واسطے کی حکم ہے؟ فرمایا علی تو میرے بستر تے لیٹ جا، تو میرے بستر تے لیٹ جا، صبح دن چڑھے گا انہاں دیاں امانتاں دے کے واپس آ جائیں۔ قربان جاواں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی حضرت علی رضی اللہ تعالی میرے محبوب دے بستر تے لیٹے ہوئے نے، مکے والے جناب اڑیک دے پہنے اجے تک نبی محمد صلی اللہ علیہ وسلم اٹھیا نہیں ہے، آخر کار انتظار کردے کردے تھک جاندے نے، دروازہ توڑ کے اندر داخل ہوئے نا تے بستر پیچھے ہٹایا گو حضرت علی نظر آئے۔ اللہ اکبر اللہ، اتنے کٹھن حالات دے اندر بھی علی نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ساتھ نہیں چھڑیا۔ غور کرو سونیا توجہ کر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینے اندر تشریف لے آئے نے۔ اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام مدینے اندر آئے نا، میرے محبوب فرماندے نے علی اسی کافراں دے مقابلے تے چلے ہاں، اسی بدر اندر لڑائی واسطے چلے ہاں، سونیا میرے واسطے کی حکم ہے؟ فرمایا علی تو مدینے دے اندر رہ کے مدینے والیاں دا خیال رکھنا ہوئے گا۔ حضرت علی وقتی طور تے خاموش ہو جاندے نے، پاک پیغمبر تیاری دی اندر مشغول نے کی ویکھے ہے، کونے دی اندر حضرت علی بیٹھے روئی جاندے نے، میرے مصطفیٰ فرماندے نے علی رون دی کی وجہ ہے؟ سونیا محبوبہ تسی مینوں بیبیاں دے نال بی بی سمجھ کے کھا ایتھے مدینے چھڈ کے جا رہے ہو، بچیاں دے اندر بچہ سمجھ کے مینوں چھڈ کے جا رہے ہو، میں علی دا جی نہیں کردا میں بھی کفار دے خلاف مسلماناں دے نال رل کے جہاد کراں۔ میرے نبی فرماندے نے علی تو سمجھیا ہی نہیں ہے، میں محمد تینوں او مقام دے کے جا رہا ہاں جڑا نبی موسیٰ نے اپنے بھائی ہارون نو عطا کر چھڑیا سی، میں تینوں موسیٰ دی طرح ہارون سمجھ کے جا رہا ہاں۔ قربان جاواں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کنیاں محبتاں کر دینے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ کون شخصیت نے؟ اللہ اکبر غور کرو سونیا توجہ کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی علی نمازی علی، میرے پاک پیغمبر دا یار علی روزے دار علی، میرے مصطفیٰ دا یار علی قاری قرآن علی، میرے مصطفیٰ دا صحابی علی حافظ قرآن علی، پاک پیغمبر علیہ السلام دا دماد علی صاحب ذوالفقار علی، جنتی خاتون دے سر دے تاج علی، حسن
حسنین دے باپ علی. اللہ اکبر. لا غور کر سونے توجہ کرنا. علی دی محبت اے دا نا نہیں ہے. اے تے پنگ دا کوٹا جناب چاڑ کے پیالہ پی کے تے علی علی دے نعرے مارنا اے دا نام علی دی محبت نہیں ہے. اللہ دی قسم میں تے ناپاک زبان نال علی دا پاک نام لینا بھی گوارا نہیں کردا. یار تیریاں محبتاں کی ہو جائیاں نے, تیریاں عقیدتاں کی ہو جائیاں نے. تو ہر قوالی والی جگہ تے علی دا نام لویں, ہر کنجر خانے والی جگہ تے علی دا نام لویں, ہر بےہودگی والی جگہ تے علی دا نام لویں. اللہ اکبر. لا جتھے شراب عام ہے اتھے علی دا نام لویں, جتھے چرس عام ہے اتھے علی دا نام لویں. نہیں سونیا اے علی دے نال محبت نہیں ہے بلکہ علی دے نال عداوت ہے. غور کر سونیا توجہ کر. کون علی؟ اللہ دا قرآن کہندا ہے تراہم رکعن سجدا. فرمایا اساں ویکھے رکوع کرن والے, اساں ویکھے کثرت نال سجدے کرن والے میرا علی میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی. اذان ہو جاندی کان اندر آواز پیندی اللہ اکبر اللہ اکبر. جدو حضرت علی دے کان اندر اذان دی آواز پیندی تے جسم تھر تھر کمبن لگ پیندا, جسم تے کپ کپاہٹاں تاری ہو جاندیاں. لوگ پوچھ دے علی جی اذان سن کے تہاڈا جسم کمبن کیوں لگ پیندا؟ حضرت علی فرماندے نے یارو تسی سمجھے ہی نہیں ہو. دنیا تے کوئی حکمران کسے بندے نو اپنی عدالت دے اندر بلاوے, بندے دا رنگ اڈیا ہوندا میں جانا ہے پتہ نہیں بادشاہ تے حکمران دی طبیعت کی ہو جائیے, اونوں میرے آن جان دے حالات پسند آن گے یا نہیں آن گے, اونوں میرا انداز اچھا لگے گا یا نہیں اچھا لگے گا. یار ایک دنیا دے بادشاہ دے سامنے جان لگیاں ہزار جتن مارنے تے بادشاہاں دے بادشاہ دے اگے جانا ہے پتہ نہیں اونوں میریاں اداواں چنگیاں لگن گیاں یا نہیں لگن گیاں. اس وجہ کر کے علی دا وجود تھر تھر کمبی جاندا ہے. غور کرو سونیا توجہ کر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھول جاندے ہو محبوب دا نام آوے درود پڑھنا ہے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. غور کریو سونیا توجہ کرنا. کون علی ہے؟ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا دیوانہ حضرت علی رضی اللہ تعالی. اللہ اکبر. ایک دن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی, حضرت عمر فاروق رضی اللہ تعالی میرے پاک پیغمبر علیہ السلام دی عدالت دے اندر آئے نے. میرے محبوب نو آگے کہنے لگے سونیا بیٹی فاطمہ جوان ہو گئی ہے. جی ابو بکر عمر جی بالکل پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جی اسی بیٹی واسطے ایک رشتہ لے کے آئے ہیں. فرمایا دسو ابو بکر عمر کی دا رشتہ لے کے آئے ہو؟ فرمایا سونیا اسی فاطمہ علی دا رشتہ لے کے آئے ہیں, پیارے علی دا رشتہ لے کے آئے ہیں. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام غور کریو سونیا توجہ کرینا قربان جاواں. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے علی ابو بکر عمر تہاڈی پسند بھی بڑی انوکھی پسند ہے پر ایک باری ٹھہرو میں اپنی بیٹی نال مشورہ تے کر لواں. پوچھ لیا کرو اولاداں نو, اپنے بیٹے کولو بیٹی کولو سوال کر لیا کرو پتر فلاں جگہ تے تیرا رشتہ کرن لگے ہیں تیرا کی خیال ہے. یہ اسلام نے حکم دیتا ہے, آرڈر دیتا ہے, پاک پیغمبر علیہ السلام دا طریقہ ہے. پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ابو بکر عمر میں اپنی بیٹی نال مشورہ تے کر لواں. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام انج کر کے اٹھے نا. حضرت ابو بکر عمر فرماندے نے محبوبہ بیٹی فاطمہ کول جاؤ مشورہ کرن واسطے ضرور جاؤ پر ایک گل اے بھی آکھیا جے پتر
علی دا رشتہ او لے کے آئے نے جنہاں دی عرشاں دا رب بھی نہیں موڑدا، جنہاں دی عرشاں دا رب بھی نہیں موڑدا، علی دا او رشتہ لے کے آئے نے۔ پاک پیغمبر علیہ السلام حضرت فاطمہ نو فرمان لگے پتر تیرا علی نال میں نکاح کرن لگا ہاں۔ فاطمہ میرا علی بڑا غریب ہے، میں علی دیاں دولتاں ویکھ کے تیرا نکاح نہیں کرن لگا بلکہ علی دا ایمان ویکھ کے تیرا نکاح کرن لگا ہاں۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی خاموش ہو جاندی ہے نے۔ محبوب آئے نے گھر دے اندر، پاک پیغمبر علیہ السلام گھروں آئے نے، ابو بکر عمر نو فرمایا جاؤ ابو بکر عمر رشتہ منظور ہے، جاؤ علی نو کو تیاریاں کر لوے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی خوشی خوشی اٹھے نے، حضرت علی رضی اللہ تعالی کسی دی مزدوری پہ کر دینے، فرمایا علی مبارکہ ہومن ابو بکر عمر قاضیاں مبارکہ پہ دین دے ہو۔ فرمایا علی تیرے واسطے رشتہ مانگ کے آئے ہیں، ابو بکر عمر کدے کولو مانگ کے آئے ہو؟ جگاں دے پیر کولو مانگ کے آئے ہیں۔ کدا رشتہ لے آئے ہو؟ جنت دی عورتاں دی سردار فاطمہ تو زہرا دا رشتہ لے آئے ہیں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ابو بکر عمر یار میرے گھر اندر دوانی کوئی نہیں، پھٹی کوڈی گھر اندر نہیں ہے، میں نکاح دیاں تیاریاں کی کراں؟ حضرت ابو بکر عمر فرماندے نے علی جی گھر اندر کوئی شے ہے بھی ہے کہ نہیں؟ فرمایا گھر اندر ایک پیالہ ہے جدے نال دودھ پانی پی لینا وا، ایک تلوار ہے جدے نال رب دے رستے اندر لڑائی کر لینا، تیسرے نمبر تے زرہ ہے، چوتھی گھر اندر شے کوئی نہیں۔ ابو بکر عمر فرمان لگے علی جی او زرہ سانو دے دیو اسی دا کو گاہ لب لینے ہاں۔ غور کرو سونے ایویں نہ آکھیا کرنا دیاں آپس اندر دشمنیاں نے، انہاں دیاں آپس دے اندر عداوتاں نے، اللہ دی قسم دشمن دشمناں دے رشتے نہیں کروایا کردا، دشمن دشمناں دے گھر نہیں وسایا کردا، دشمن دشمناں نو حسدا برداشت نہیں کردا۔ غور کر ذرا توجہ کرنا، محبتاں دے ثبوت ویکھنا۔ حضرت ابو بکر عمر نے حضرت علی دی زرا چک لئیے تے لے کے تر پینے بازار دے اندر، جدو بازار اندر نکلے نے اگوں سیدنا عثمان رضی اللہ تعالی مل جاندے نے، فرمان لگے عثمان تینو مبارکہ ہومن، عثمان تینو مبارکہ ہومن۔ فرمایا ابو بکر عمر قادیاں مبارکہ دین دے ہو۔ فرمایا پاک پیغمبر دے گھر اندر علی و فاطمہ دی شادی دیاں تیاریاں ہو رہی ہیں، میرے کل کیویں آئے ہو؟ فرمایا عثمان جی علی کول شادی واسطے پیسے کوئی نہیں، زرہ بیچن آئے ہاں، کو تاجر لب جائے بیچ کے تے اسی پیسے لے کے علی نو دے دئیے۔ حضرت عثمان فرماندے نے دیاں کنڈیاں گنو کتنیاں کنڈیاں بن دیاں نے، اللہ اکبر اللہ، غور کری سونیاں 200 تو کچھ اتے کنڈیاں گھندیاں نے۔ حضرت عثمان رضی اللہ تعالی گھر اندر گئے نے، 450 درہم حضرت عثمان رضی اللہ تعالی نے اپنی جھولی اندر پائے نے، پلے آ کر کے ابو بکر عمر دے سامنے رکھ دیندے نے، فرماندے نے علی ابو بکر عمر دی جاؤ آپ پیسے لے جاؤ تے علی نو دے چھڑو، علی دی شادی ہو جائے گی، نبی زمین تے راضی ہو جائے گا، رب عرش بری تے راضی ہو جائے گا۔ حضرت ابو بکر عمر جدو ترے نا، حضرت عثمان فرماندے نے ابو بکر عمر ذرا ٹھہرے آجے جی عثمان جی کی حکم ہے؟ فرمایا آپ پیسے نبی نو دے دے آجے، علی او فاطمہ دی شادی تے خرچ ہو جان گے، زرہ علی نو میرے والو تحفہ دے دے آجے، علی زرہ پہن کے جہاد کردہ رہے گا، عثمان نو ثواب ملدہ رہے گا۔
عثمان نو رب ثواب دیندا رہے گا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا دیوانہ ہے۔ حضرت علی رضی اللہ تعالی نے تیاری کیتی ہے، دلہا بنیا میرا علی قربان جاواں، جنت دی عورتاں دی سردار نو بیان واسطے جا رہے ہیں میرا علی۔ حضرت علی رضی اللہ تعالی میرے پاک پیغمبر دے مقام دے سامنے پہنچے نا، انج میرے مصطفیٰ سجے ویندے نے کھبے ویندے نے، محبوب فرما دے نے علی کیویں آیا ہے سونیا؟ میں برات لے کے آیا ہاں۔ ابو بکر عمر نے کہا سی گھر دے 4 بندے لے جایا جو تے جا کے نکاح لے آیا جو۔ فرمایا علی ایتھوں ہی واپس ٹر جا، اگر اس نکاح اندر ابو بکر عمر نہیں ہون گے میں محمد اونی دیر تک نکاح دا خطبہ نہیں پڑھاں گا۔ علی و فاطمہ دے نکاح دے گواہ بنن تے حضرت ابو بکر عمر رضی اللہ تعالی بنن۔ غور کرو سونے توجہ کرنا، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیٹی دے سر تے ہاتھ رکھے، فرمایا پتر میرا علی بڑا غریب ہے، اے دے کولو کسے شے دا مطالبہ نہ کر لویں، علی کولو کچھ شے منگ کے میرے علی نو پریشان نہ کر دیویں۔ پھر حضرت علی رضی اللہ تعالی ساری زندگی سوال کر دے رہے، فاطمہ لوگاں دیاں بیویاں اپنے خامدہ کولو بڑا بڑا کچھ مطالبے کر دیاں سوال کر دیاں نے، فاطمہ تو کدی کوئی مطالبہ ہی نہیں کیتا، فاطمہ تو کدی کچھ نہیں منگی۔ حضرت فاطمہ کیا کر دیاں سن، علی جی میں اپنے باپ نال وعدہ کیتا سی، اپنے باپ دی دہلیز چو قدم بار کڈن لگیا میرے ابو نے کیا سی پتر میرا علی بڑا غریب ہے، علی نو مطالبہ کر کے پریشان نہ کر دیویں، علی کو دولت کوئی نہیں پر علی دا ایمان بڑا مضبوط ہے، میں علی دا ایمان ویکھ کے تیرا نکاح کیتا ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کنیاں محبتاں کردے نے حضرت علی دے نال۔ اللہ اکبر گھر اندر بیٹھے ہیں نا، ایک دن حضرت علی رضی اللہ تعالیٰ فرماندے نے میں ابو جہل دی بیٹی نال نکاح کرنا چاہنا وا۔ حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ نو پتا چل دے، حسنین کریم میں انگلی دے نال لایا تے پاک پیغمبر دے بوے تے آ جاندیاں نے، آ کے کہنے لگیاں ابو جی علی ابو جہل دی بیٹی نال نکاح کرنا چاہندا ہے تے پر نبی دی بیٹی تے او دے دشمن دی بیٹی ایک گھر اندر کٹھیاں نہیں رہ سکدیاں۔ میرے پاک پیغمبر علیہ السلام خاموشی نال گھروں اٹھ بینے، محبوب بار آئے نا کی ویکھے حضرت علی رضی اللہ تعالی مسجد نبی دے کچے سین دے اندر لیٹے ہوئے نے، مٹی دا فرشی اس مٹی دے اوپر حضرت علی لیٹے ہوئے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام میں علی دے پہلو دے اندر بہ جاندے نے، ہوئے سورے ہو اپنے جوائیاں دی عزت انج کرو جویں میرے نبی نے کیتی ہے، اے سسرالیو اپنے جوائیاں دی عزت انج کرو نا۔ بیٹی ناراض ہو کے گھر اندر آئی بیٹھی ہے، میرے پاک پیغمبر علیہ السلام میں علی لیٹے ہوئے نے تے پہلو تے مٹی لگی ہوئی ہے، انج میرے نبی ہاتھ نال مٹی صاف پہ کر دینے تے فرما دینے کم یا باتراب، مٹی دے پہ اٹھ ذرا، پاک پیغمبر علیہ السلام فرما دینے اٹھ ذرا، انج محبوب حضرت علی دے جسم تو مٹی صاف پہ کر دینے، حضرت علی رضی اللہ تعالیٰ اٹھے نا تے پاک پیغمبر فرمان دینے علی گھر اندر کی گل بن گئی ہے۔ فرمایا محبوبہ میں 2 لمحہ لے ایک فیصلہ کیتا سی پر میں اپنا فیصلہ واپس لے لیا ہے، میں سوچیا کہ علی میں ابو جہل دی بیٹی نال نکاح کر لواں۔ پاک پیغمبر نے انی گل سنی، فرمایا علی الفاطمہ بذات منی، علی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، جن نے فاطمہ نو دکھ دیتا ہے انہیں میں محمد نو دکھ دیتا ہے۔ حضرت علی
فرماندے نے بس سونیا جو ہونا سی ہو گیا ہے، میں اپنا وہ ارادہ ختم کر چھڑے ہے۔ قربان جاواں انج میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے جوائی دے گھٹ تو پکڑے ہے۔ پاک پیغمبر علیہ السلام اپنے گھر اندر لے آئے نے، بیٹیاں والے او فاطمہ دی چار پائی تے علی نو لے آ کے نال بٹھا چھڑے ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فاطمہ جتے بیٹھیاں نے بٹھا چھڑے ہے تے میرے نبی فرماندے نے فاطمہ آ تیرا خامد علی تیرے نالوں ناراض ہو گیا سی، پتر آ تیرا خامد تیرے تو رس گیا سی، جے اسے حالت اندر تینوں موت آ جاندی میں محمد تیرا جنازہ بھی کدی نہ پڑھدا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے ادھر جوائی دا دل رکھے ہے، ادھر میرے پاک پیغمبر علیہ السلام نے بیٹی نو بھی سبق دیتا ہے، غور کر سونے توجہ کرنا۔ کون علی؟ میرے پاک پیغمبر علیہ السلام دا یار علی۔ اللہ اکبر، اللہ غور کر سونے توجہ کرنا۔ ہنسی خوشی حالات معاملات دے مطابق پہ چل دینے۔ میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے، حضرت علی فرماندے نے سونیا حسنین کریمین بیمار نے تے بڑیاں دنوں تو بیمار نے۔ میرے نبی فرماندے نے علی و فاطمہ تسی روزہ رکھو، روزہ رکھن دی وجہ کر کے اللہ تہاڈے نہ پترانو شفا عطا فرما دے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے بیان فرمایا حضرت علی و فاطمہ نے نظر من لیے روزہ رکھے ہے۔ اللہ اکبر، قربان جاواں او تید عباسیہ، اللہ اکبر ساڈے کولو روزہ رکھ کے گھر اندر وقت نہیں گزاریا جاندا، دور دے کام تا دور دے رہ گئے، مگر میرا علی روزہ رکھے تے یہودیاں دے کوہ تو گیڑ گیڑ کے باغ نو پانی پلائی جاندا ہے، روزہ رکھے تے کنواں چلا کے او دی فصل نو پانی پلا رہے ہیں۔ اللہ اکبر، شام افطاری دا وقت قریب ہے، اللہ اکبر ہاتھ دی اندر جوں پکڑے ہوئے نے حضرت علی رضی اللہ تعالی نے آ کے فرمان لگے نی فاطمہ چکی چلا کے آٹا بنا، روٹی پکا تے روزہ افطار کر لئے۔ حضرت فاطمہ نے چکی چلائی، آٹا بنا کے روٹی تیار کیجئے۔ اجے پہلی روٹی پک کے سامنے آئیے تے دروازہ کھڑکیا، میں یتیم کئیاں دنوں دا بھوکا ہاں، اللہ اکبر، اللہ دینا دا مطالبہ کرنا وا، کچھ کھان واسطے دے چھڈو۔ حضرت علی رضی اللہ تعالی فرماندے نے پتر حسین جی ابو جی، فرمایا روٹی چکو تے اس یتیم نو دے آؤ، اسی دو نالی گزارا کر لواں گے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی نے دوسری روٹی پکائیے، دوسری روٹی پک کے حضرت علی دے سامنے آئیے، دروازہ پھر کھڑکیا، کون ہے؟ میں اسیراں کئیاں دنوں دا قیدی ساج رہا ہو کے آیا ہاں، کھان واسطے کچھ نہیں، اللہ دے نام تے کچھ کھان واسطے دے چھڈو۔ میرے علی فرماندے نے پتر حسن آ روٹی اس اسیر نو دے آؤ، اس قیدی نو دے آؤ، اسی ایک نال ہی گزارا کر لواں گے۔ تیسری تے آخری روٹی پک کے تیار ہوئی ہے، حضرت علی رضی اللہ تعالیٰ دے سامنے روٹی آئی نا، باروں آواز آئی، میں مسکینہ کئیاں دنوں دا بھوکا ہاں، کچھ کھان واسطے ہے تے دے چھڈو۔ قربان جاواں، میرا علی فرماندے نے پتر آ روٹی بڑو، اس مسکین نو دے آؤ، اسی پانی پی کے گزارا کر لواں گے، اسی پانی پی کے روزہ افطار کر لواں گے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے دیوانے نے ادھروں عمل کیتے تے محبوب دی عدالت اندر پہنچے نا، پاک پیغمبر مسکرائی جاندے نے، حضرت علی فرماندے نے سونیا رب تہانوں ایویں ہسدا رکھے، اج انہیں راضی کیوں ہو رہے ہو؟ میرے نبی فرماندے نے علی تو اج ایسا عمل کیتا اللہ نو ایڈا پسند آیا ہے، اللہ نے قرآن بنا کے میں محمد تے نازل کر چھڑے ہے۔ فرمایا سونیا کیویں؟ فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مسکیناں
مسکینا و یتیما و اسیرا انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا۔ غور کرو سونے رب دی رضا لی عمل کرنے والا میرا علی، اللہ اکبر سمجھ نہیں آئی تے غور کر ذرا توجہ کرنا کتنا علی شان گھرانہ ہے۔ حضرت علی رضی اللہ تعالی میرے پاک پیغمبر علیہ السلام دا دماد اللہ اکبر کیویں ویکھتے صحیح رب نو راضی کرن لئی نیکی دے اعمال بڑھ چڑھ کے او دے اندر حصہ لیندے نے۔ مسجد نبی ایک مہمان آ گیا ہے، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میرے صحابہ جاؤ میں محمد دے گھر چو پتہ کر کے آؤ کچھ کھان واسطے ہے وے۔ میرے پاک پیغمبر دے سارے گھراں چو پتہ کیتا ہے مگر کھان لی کوئی شے نہ ملی۔ حضرت سلمان فارسی نو میرے نبی بلاندے نے فرمایا سلمان انج کر اس مہمان نو لے جا تے جا کسے مسلمان دے گھر وچوں کھانا کھلا کے لے آ۔ حضرت سلمان فارسی فرماندے نے میں دل اندر سوچیا یار اے نواں مسلمان ہویا کی سوچے گا مسلمانہ دے گھر اندر کھان لی شے کوئی نہیں۔ اللہ اکبر دے دل تے کی گزرن گیاں فرماندے نے میں چلدا چلاندا حضرت علی دے دروازے تے پہنچ جانا وا۔ میں جا کنڈی کھڑکائی علی دے دروازے دی، اگو سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے من دکل باب کون دروازے تے؟ فرمایا پتر میں تیرا چاچو سلیمان آیا ہاں۔ فرمایا چاچو خیر نہ لائے ہو؟ ہاں پتر ایک اللہ رسول دا مہمان بھکھا ہے سو روٹی کھامنی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ فرماندیاں نے میں اپنے سارے گھر اندر نظر ماری پر کوئی شے نظر نہ آئی۔ میں کیا چاچو جی اج مہمان ایویں خالی ٹر جائے تے کی سوچے گا؟ اللہ اکبر اللہ فرمایا چاچو ذرا ٹھہریا جو میں انتظام کرنی ہے۔ فرمایا فاطمہ پتر کی انتظام کرن لگی ہے۔ حضرت فاطمہ نے انجوٹ پیچھے ہو کہ اپنے سر دا دوپٹہ تے چادر اتار لئیے انج کر کے حضرت سلمان فارسی وال سٹ دیں دیا نے۔ فرما لگیاں سلمان جاؤ یغمان نامی یہودی دی دکان تے لے جاؤ انہوں جا کے چھپرا تے دوپٹا دے انہوں کو آ رکھ لے سانو سیر دو سیر دانے دا دے دے شامی تیرے دانے واپس کر کے سی اپنا دوپٹا لے جاواں گے۔ حضرت سلمان نے مہمان نو تھے بٹھا دیتا ہے۔ سیدہ فاطمہ تو زہرا دی چادر نو ہتھاں دے اندر اٹھا لے غور کرو سونے توجہ کرنا ساڑھے گھران دے اندر بڑولے بھرے پیغومن دروازے تے فقیر آ جائے اسی ایک جناب کولی آٹے دی دینا گوارا نہیں کر دے۔ ساڑھے بوے تے مہمان آ جائے اسی انہوں اپنے گھروں کھانا کھلانا گوارا نہیں کر دے۔ یار غور تے کرنا میرے علی دا گھرانا کیسا گھرانا ہے۔ حضرت سلمان فارسی نے انج کر کے دوپٹا اٹھایا جا پہنچے یہودی دی دکان دے۔ یہودی دکاندارانو سودا دے رہے ہیں لوگانو گاکانو سودا دے رہے ہیں۔ سودا دے کے فارغ ہویا نا تے حضرت سلمان رضی اللہ تعالی انج ہاتھ تھر تھر کمبی جان دینے تے دوپٹا انج یہودی دے سامنے رکھ دین دینے تے اکھاں چو آنسو ڈول پہن دینے کہن لگے یہودیا چادر رکھ لے دوپٹا رکھ لے تے سانو دے بدلے دو سیر جان دانے دے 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 شام تیرے دانے واپس کر کے اپنا دوپٹا لے جاواں گے۔ یغمان نامی یہودی کہن لگا سلمان
اے چادر کی دی لے کے آئے ہیں، اے دوپٹہ بچھکرا کی دا لے کر کے آئے ہیں۔ اللہ اکبر، حضرت سلمان دیاں اکھاں چوں آنسو ڈل پیندے نے۔ یہودی آ کی پوچھنا اس دوپٹے تو حوراں دا تقدس قربان کیتا جا سکدا ہے، اس دوپٹے تو حوراں دی عزت قربان کیتی جا سکدی ہے۔ جنتی عورتاں دی سردار ساڈے سونے نبی دی بیٹی فاطمہ تو زہرا دی چادر ہے۔ انج یہودی دی اکھاں وچوں بھی چھم چھم آنسو جاری نے۔ چادر پکڑ دے سلمان دے ہتھاں تے رکھ دیندا، کہندا سلمان تو راتوں انجیل دیاں عبارتاں گواہی دیندیاں نے، اس نبی دے گھرانے دی کیفیت ہوئے گی وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ سلمان اے چادر بھی لے جا، جننے دانے چاہی دے نہیں لے جا، آپ دے نبی نو میرا پیغام دے دے، اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ قربان جاواں کیسا گھرانہ میرے علی دا۔ حضرت علی رضی اللہ تعالی میرے پاک پیغمبر علیہ السلام غزوہ خندق دے موقع تے آ گئے نے۔ حضرت علی رضی اللہ تعالی میرے پاک پیغمبر علیہ السلام دے کول کھڑے ہوئے نے۔ ادھر عمر بن عبد واد ایک کافراں دا بڑا شاہ سوار تے بڑا لڑاکا تے جنگجو آدمی ہے، اپنے گھوڑے نو ایڑ لگاندا ہے تے خندق تو پار آ جاندا ہے۔ حل من مبادرین آ کے آوازاں دے رہے آؤ کو میرے مقابلے دا ہے تے آئے۔ حضرت علی رضی اللہ تعالی فرماندے نے سونیا جے ایویں واپس مڑ کے چلا گیا تے میں علی نو ساری زندگی افسوس رہے گا، سونیا مینوں اجازت دیو میں دا مقابلہ کراں۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جا علی چلا جا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ نے میرے پاک پیغمبر علیہ السلام دا دیوان ہے انج عمر دے سامنے کھڑا کہن لگے عمر سنیا تیرے اگے کو تین گلاں رکھے تے ایک من لینا، کہندا بالکل من لینا وا۔ حضرت علی فرماندے نے پھر مسلمان ہو جا، کہندا مسلمان میں نہیں ہونا، کہ مسلمان ہی ہونا سی تے پھر آسی لڑائی کرن واسطے کیوں آندے۔ حضرت علی فرماندے نے پھر واپس ٹر جا، کہندا میں واپس بھی نہیں جانا۔ حضرت علی فرماندے نے واپس چلا جا، کہندا جے واپس جاواں تے مکے دیاں عورتاں تانے مارن گیاں۔ اوے عمر ایک بچے کو لو ڈر کے واپس آ گئے، میرا جینا حرام کر دین گیاں، علی تو واپس چلا جا۔ حضرت علی فرماندے نے عمر جے تینوں مکے دیاں عورتاں دے تانیاں دا ڈارے تے مینوں جنت دیاں حوراں دے تانیاں دا ڈارے، میں علی بھی واپس نہیں جاواں گا۔ آ میدان دے اندر حضرت علی رضی اللہ تعالی زمین تے کھڑے نے، اے پہلوان غصے دے اندر آ کے اپنے گھوڑے دیاں لتاں کٹ دیندا، کہندا جویں تو پیادہ میں بھی پیادہ لڑاں گا۔ فرمایا آ جا، قربان جاواں میرا علی تلوار لے کے میدان اندر آیا ہے۔ ادھر میرے مصطفیٰ نے انجرشاں والے رب اگے ہاتھ چک دیتے نے، اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے ہاتھ چک دیتے نے۔ او ویکھ اے حالت پاک نبی نے تے سر سجدے وچ پایا، کرن دعاواں مولا اگے تے رکھ لی شرم خدایا، یا رب تد عبید اللہ میں تو لے لیا روز بدر دے
تے پا شہادت حارس دا پت اوے وڑیا ہیٹھ قبر دے تے اس تو پیچھے حمزہ آیا تے عبدالمطلب جایا او بھی جنگ احد وچ میں تھوں تو لے لے آیا آپ خدایا تے اج علی پرا اپنے نو تے بھیجے آئی خاطر تیری اللہ میرے شرم رکھ لئی تے بنی بانا میری اللہ اگے دودھ دا رضائی ویر امیر حمزہ سی او بھی میں تینوں دے چھڑے اللہ آج میرا باں بیلی علی باقی ہے ویکھی میریاں باواں نہ توڑ دیں او ویر ویران دیاں باواں ہویا کر دینے ویر ویران دے دشمن نہ بنو ویر ویران دے سجن بنو اللہ اکبر ویران دے نال تا میلے سجیا کر دینے اے باغ بہاراں تے گلزاراں تے بن یاراں کس کاری یار ملن دکھ جان ہزاراں او میں شکر کران لکھ واری پوچھو انہوں جنہ دے نال رل جمے ویر کوئی نہیں کلا تے شالا رکھ بھی کوئی نہ ہوئے اپنی ویران دی عزت کرو حیا کرو غور کر سونے توجہ کرینا میرے پاک پیغمبر علیہ السلام دعا پہ کر دینے حضرت علی رضی اللہ تعالی نے تلوار داوار کی تے امر نو یک لکھو دو اسے اندر تقسیم کر دینے کون علی شیر خدا علی کون علی صاحب ذوالفقار علی کون علی حاجی علی نمازی علی اللہ اکبر غور کر سونے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اکبر خیبر دی زمین تے میرے پاک پیغمبر علیہ السلام پہنچ چکے نے غور کریوں سونے توجہ کرینا میرے پاک پیغمبر علیہ السلام خیبر دی زمین تے پہنچے اللہ اکبر تے سامنے مراحب نامی ایک پہلوان دے نال ٹاکرا ہو جاندہ ہے میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت علی رضی اللہ تعالی میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے بڑا لمبا محاصرہ کی مگر خیبر دا قلعہ فتح ہونتے نہیں آ رہا میرے نبی فرماندے نے لوگو کل میں پرچم اس بندے دے ہاتھ اندر دے آنگا جیڑا اللہ نال محبت کر دے تے اللہ او دے نال محبت کر دے جیڑا او دے نبی نال پیار کر دے تے او دا نبی او دے نال پیار کر دے حضرت ابو بکر فرماندے نے میرے دل اندر خواہش آئی آج پرچم میرے ہاتھ اندر آ جاوے حضرت عمر فرماندے نے آج میرا دل بھی مچلیا پرچم میرے ہاتھ اندر آ جاوے این صحابہ اکرام کھڑے نے میرے پاک پیغمبر سجیوں کھبیوں نظرہ مار دینے میرے نبی فرماندے نے این علی این علی اوے علی کتھے دے علی کتھے دے میرے پاک پیغمبر دے صحابہ کہندے نے سونیا علی دیاں تے اکھاں پیاں دکھ دیاں نے اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جاؤ علی نو بلا کے لے آؤ نا قربان جاواں حضرت علی میرے پاک پیغمبر علیہ السلام کو لائے نے میرے نبی فرماندے علی کی بن گئیاں سونیاں اکھاں بڑیاں دکھ رہیاں نے میرے مصطفیٰ نے تھوڑا جا لواب کڑے اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام نے علی دیاں آنکھیاں پہ لا چھڑے حضرت علی فرماندے نے او دن جائے دوبارہ زندگی اندر کدی میریاں اکھاں نہیں سی دکھیاں کدی میریاں اکھاں نو تکلیف نہیں سی ہوئی اللہ اکبر اللہ غور کرو سونے توجہ کرنا ذرا حضرت علی رضی اللہ تعالی نے اللہ اکبر لیس قلعے نو فتح کیتا تے مراحب نامی سامنے پہلوان آیا ہے کہنے لگا مینوں مراحب کے آ جاندا ہے حضرت علی فرماندے نے میری ماں نے میرا نام حیدر رکھیا
میری ماں نے میرا نام حیدر رکھے ہے۔ حیدر دا کی معنی ہے؟ چیر پھاڑ کر دینے والا۔ راویاں نے لکھیا کہ حضرت علی چھوٹے سن تے بچہ چھوٹا ہوئے نا اکثر تے ماما اُتے کپڑا پا دیندیاں نے، ستا ہوئے نا بچہ اُتے مکھیاں مکھیاں تو کپڑا پا دیندیاں نے۔ حضرت علی جناب پیر نال نہ ہتھاں نال انج کر کے کپڑے نو ہلاندے، کپڑا پھاٹ جاندا۔ ماں کہندی امتا حیدر اوے تو چیر پھاڑی کری انہیں ہر کپڑے نو۔ فرمایا مینو اتنا پیارا لگیا میں حیدر کہلوانا شروع کر دیتے۔ ادھر میرے نبی نے ابا تراب آکھیا ہے، مٹی دے باپ جسم تے مٹی لگی سی۔ فرمایا مینو اتنی پسند آئی میں اپنی کنیت ابو تراب رکھ لئیے۔ اللہ اکبر۔ حضرت علی فرماندے نے میری ماں نے میرا نام حیدر رکھیا، چیر پھاڑ کرنے والا۔ کہندا پھر آ مقابلے دے اندر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے وار کیتا ہے۔ حضرت علی نے ڈھال تے برداشت کیتا ہے، دوسرا وار میرے علی نے کیتا ہے۔ اللہ اکبر۔ مراہب نو دو حصے اندر تقسیم کر چھڑے ہے۔ کچھ لوگ آئے باروں مدینے دے اندر پتہ کرنے واسطے، اللہ اکبر کہ اسی او ویکھنا جن نے مراہب نو قتل کیتا ہے، اسی او شاہ سوار تے اس جنگجو نو ویکھنا چاہنے ہیں۔ لوگاں دسیا جی او فلاں جگہ درخت دے نیچے بیٹھے ہون گے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عید دا دہاڑ ہے۔ اللہ اکبر۔ اللہ تے ہاتھ اندر ایک پیالہ پکڑیا، او دے اندر پانی ہے، ایس ہاتھ اندر سکی روٹی دے ٹکڑے نے۔ عید دا دن تے اس پانی دے اندر بھگو بھگو کہ میرا علی سکی روٹی کھائی جا رہے ہے۔ مہمان آئے نا تے آکے کہن لگے علی تیرے اندر کیڑیاں پہلوانیاں کیڑیاں طاقتاں تیرے اندر سکیاں روٹیاں کھا دیئے نہیں تے کہنا میں پہلوان نو قتل کرے آیا ماں۔ حضرت علی فرماندے نے لوگو رب دی راہ اندر جدو لڑن جائی دے او دو جسمانی طاقت نال نہیں بلکہ ایمانی طاقت نال لڑن جائی دے، ایمان دے جذبے نال لڑن واسطے جائی دے۔ اللہ اکبر۔ سکی روٹی جڑا کھاوے اڑاوے کوٹ خیبر دے، کٹن مرحب جے آندے سر، شجاعت اے ہو جئی ہووے، لکھن دشمن بھی تعریفاں، لیاقت اے ہو جئی ہووے۔ غور کرو سونے توجہ کرنا، نبی دے یاراں دی آپس اندر محبت وے گو روحا ماؤ بینہم۔ ہائے ٹر گئے قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی رحمت اللہ علیہ، اللہ دی قسم مرد کلندر موتی پرو دیتا کردہ روحا ماؤ بینہم، روحا ماؤ بینہم، صحابہ مرحوم خیر، صحابہ مغفور خیر، سارے جنتی نے اللہ اینا دے نال راضی، وہ اپنے اللہ دے نال راضی۔ روحا ماؤ بینہم، وہ سریلیاں آوازاں مک گئیاں، آج منو مٹی اڑ دفن ہو جان گئیاں۔ اللہ قاری صاحب دے درجات بلند فرمائے، اللہ جنت اندر اعلیٰ مقام عطا فرمائے۔ غور کرو سونیا توجہ کرنا، حضرت علی رضی اللہ تعالی مسجد دی اندر حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی بھی بیٹھے ہوئے نے۔ اللہ اکبر۔ اللہ ایک بندہ گلاں کردہ کردہ حضرت علی رضی اللہ تعالی دی مخالفت اندر گلاں کرنیاں شروع کر دیندے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ غصے دے نال اٹھے، فرمایا اوے اپنی زبان بند کر، او سامنے قبر کی دی نظر آندی ہے، کہندہ جی پاک پیغمبر علیہ السلام دی نظر آندی ہے۔ اللہ اکبر۔ حضرت عمر فرماندے نے پھر اپنی زبان نو تارا لا کے رکھ، اس نبی نے کہا سی میں علی نال محبت کرنا ماں تے علی میرے نال محبت کر دے، اللہ تم ہی علی نال محبت کر تے جڑا علی نال محبت کرے اللہ تو دے نال بھی محبت کر، خبردار علی دے متعلق زبان نہ کھولے آجے۔ اللہ اکبر۔ آؤ ویرو محبتاں ونڈو ایک دوجہ دے نال، نفرتاں دور کیجئے۔ او نہیں مندہ علی نو، او نہیں مندہ حسنین نو، او نہیں مندہ فاطمہ نو، غلط پروپیگنڈے نہ کیجئے۔ رب کعبہ دی قسم، صحابہ دی عظمت واسطے جان بھی حاضر ہے، صحابہ دی عظمت واسطے تن من
خاندان بھی قربان ہے. اج لوگ صحابہ دی توہین کردے نے رب کعبہ دی قسمیں. آؤ نہ ذرا میں اپنا حصہ پا جاواں تے محبت دا اظہار کر جاواں. او جیڑا پاک صحابہ نو بک دے, جیڑا پاک صحابہ نو بک دے, او ذرا شرم حیا نہیں رکھ دے. قانون بناؤ انہوں سولی چڑھاؤ. کیوں بھی گستاخے صحابہ نو سولی چڑھنا چاہیے نا. اس واسطے تسا مل کے سارے میرے نالے کرنے. جدو میں کہاں نا قانون بناؤ تسا کہنے انہوں سولی چڑھاؤ. او جیڑا پاک صحابہ نو بک دے, جیڑا پاک صحابہ نو بک دے, او ذرا شرم حیا نہیں رکھ دے. قانون بناؤ انہوں سولی چڑھاؤ. قانون بناؤ انہوں سولی چڑھاؤ. ابو بکر دے نال جیدہ ویرے, او دا دوزخ دے وچ پیرے. سونے عمر دے نال جیدہ ویرے, او دا دوزخ دے وچ پیرے. جناب عثمان نال جیدہ ویرے, او دا دوزخ دے وچ پیرے. او پیارے علی دے نال جیدہ ویرے, او دا دوزخ دے وچ پیرے. او جاسی وچ جہنم دے رب کرنی کوئی نہیں خیرے. گل زیادی من جاؤ, گل زیادی من جاؤ. اج صحابہ لئی اٹھ جاؤ. قانون بناؤ انہوں سولی چڑھاؤ. جو اصحاب نبی نو بک دے, او ذرا شرم حیا نہیں رکھ دے. قانون بناؤ انہوں سولی چڑھاؤ. اسی سوہنے دی آلد نوکر ہاں, اے جانیو نا تو واری. ہاں جانیو نا تو واری. نبی پاک دے پاک صحابہ تو سانو کوئی نئی چیز پیاری. نبی پاک دے پاک صحابہ تو سانو کوئی نئی چیز پیاری. نا مومنانو تڑپاؤ, نا مومنانو تڑپاؤ. اس ملک دا امن بچاؤ. قانون بناؤ انہوں سولی چڑھاؤ. جو اصحاب نبی نو بک دے, او شرم حیا نہیں رکھ دے. قانون بناؤ انہوں سولی چڑھاؤ. تے کدی تاریخ دا مطالعہ کریا کرو. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ تو لے کے انہاں سبائیاں نو, ان رافضیاں نو جدوں دو انہاں جزیرہ عرب چو کڈے ہے نا, اودوں تو لے کے آج تک علامہ احسان اللہ سے شہید رحمت اللہ علیہ تک, جناب حق نواز مرحوم جنگوی تک, رب کعبہ دی قسمیں اے اندر اندر سازشاں کر دے مگر مقابلہ کسے دا نہیں کر سکے. غور کرنا ان باتاں بھی ترجمانی. جناب عمر تو لے کے علامہ تک اساں لکھ واری ازمایا. ہاں لکھ واری ازمایا. ساڈے شیراں دے سامنے ہوئے گدڑا تو ایک واری نہیں آیا. ساڈے شیراں دے سامنے ہوئے گدڑا تو ایک واری نہیں آیا. ہن مکدی گل مکاؤ, ہن مکدی گل مکاؤ. ذرا حوصلہ کر کے سامنے آؤ. قانون بناؤ انہوں سولی چڑھاؤ. جو اصحاب نبی نو بک دے, او ذرا شرم حیا نہیں رکھ دے. قانون بناؤ انہوں سولی چڑھاؤ. صدیق دا چرچا تھا تھا تے اسا نوکر کر دیا رہنا. ہاں اسا نوکر کر دیا رہنا. جیڑا غار مزار دا ساتھی ہے دم اس دا بھر دیا رہنا. جیڑا غار مزار دا ساتھی ہے دم اس دا بھر دیا رہنا.
کالے ناگ تو ڈنگ نہ کھاؤ، اوے کالے ناگ تو ڈنگ نہ کھاؤ، کالے ناگ تو ڈنگ نہ کھاؤ، یاری نال صحابہ لاؤ، قانون بناؤ، ان اصول چڑھاؤ، جو اصحاب نبی نو بک دے او ذرا شرم حیا نہیں رکھ دے، قانون بناؤ ان اصول چڑھاؤ، قانون بناؤ ان اصول چڑھاؤ۔ میرے ویر میرے پاک پیغمبر علیہ السلام دا جیڑا بھی صحابی ہے، اعلیٰ تو اعلیٰ ادنا تو ادنا کیوں نہیں، اللہ نے بڑی عظمت بڑی شان بڑا مقام دیتا ہے۔ رب کعبہ دی قسمیں جنتی جنت اندر جان گے نا، اللہ اکبر اللہ پاک جنتیاں نو کہن گے آؤ جنتیو تو انہوں کو نعمت چاہی دیئے، اللہ سونے ہر شے دے دیتی کچھ بھی نہیں چاہی دا۔ فرمایا ایک باری آؤ میدان اندر، اللہ جی کیے؟ فرمایا میں تو انہوں اپنا دیدار کرواما، میں تو انہوں اپنا دیدار کرواما، دنیا تے ترس دے سو میں انہوں ویکھن واسطے آؤ، میں تو انہوں اپنا دیدار کرواما۔ اللہ جنتیوں نو دیدار بھی کروا دیں گے، اللہ فرمان گے ہاں بھی جنتیوں ہون کچھ چاہی دا جے، اللہ سونے ہون دیدار دی لوڑ سی وہ بھی مل گیا، کچھ نہیں چاہی دا۔ اللہ فرمان دے نے ایک نعمت ہے وے، اللہ سونے او کیے؟ فرمایا جاؤ میں تو اڑے تے راضی ہو گیا، ناراض نہیں ہو گا۔ جنت دی اندر جنتیاں جو سب تو آخر تے نعمت اللہ نے عطا کرنی ہے، اور رب نے نبی دے صحابہ نو دنیا تے عطا کر چھڑی ہے۔ جتے ساڑیاں نعمتاں ختم دیاں نے اتھو نبی دے 11 بیاں نعمتاں دا آغاز اللہ کر دیں دے۔ تو اس واسطے ایسیاں پاک بعد ہستیاں دے متعلق طوفان بدتمیزی بپا کرنے والے بندے دا بڑا حوصلہ ہے۔ اللہ اکبر اللہ میرے ویر وہ اپنا ٹھکانہ جہنم اندر سمجھے جن نے محبوب دے کسے یار دے متعلق حرزہ سرائی کیتی ہے۔ اللہ اکبر اللہ آؤ میرے ویرو اس دور دے اندر صحابہ کرام دی عظمت نو اپنائیے، انہاں دی سیرت نو اپنائیے، اللہ خالق کائنات صحابہ کرام دے نقش قدم تے چل کے اللہ رب العزت زندگی بسر کرنے دی توفیق عطا فرما دے۔ وما توفیق الا باللہ۔